جی میری سوشل میڈیا دی باذوق تے باشوق عوام، جناب میں آں تہاڈا اپنا حق نواز کھرل تے میرے نال موجود ہن جناب رائے عاشق علی کھرل۔ تے جناب کوئی دوہڑیاں دا مقابلہ ہوسی۔ تے پہلے دوہڑے رائے عاشق کہ تسی خاص ہے ساڈیاں نظراں وچ، ہا خاص مقام تہاڈا۔ چپ کر کے کر تسلیم لیا اے ہر ہک الزام تہاڈا۔ رہسی دور جناب دی نگری توں بے دام غلام تہاڈا۔ او رائے عاشق، میری وجہ توں عاقب نہ وگڑے کہیں نال سلام تہاڈا۔ بھائی جان، چنگے ڈنگ شالا کہیں دا ساتھ نہ چھوڑن، ڈنگ ہرن بلیندا ہی کوئی نہیں۔ واہ۔ مل ویندے نیں ضامن زندگیاں دے، اکا ساتھ نبھیندا ہی کوئی نہیں۔ تے سانوں وی درد مغالطہ ہی آ، تے ساڈی گل پرتیندا ہی کوئی نہیں۔ بھائی جان، اوہ سگواں سجن دا شہر ہے، سانوں رات رویندا ہی کوئی نہیں۔ جیو رائے عاشق کہ کدے وگ گئے دور ویراگاں دے، کدے پتہ نہیں یاریاں گئیاں۔ سدھراں دے دیس توں سک دیاں کونجاں اکا مار اڈاریاں گئیاں۔ کیا بات ہے۔ گن بن کے عاقب سانگیاں نوں کھا بے اعتباریاں گئیاں۔ جدوں رعیت وی ہائی اولاد برابر، کدے او سرداریاں گئیاں۔ زندہ باد۔ راہ صاحب، گولے رج وی ونجن تاں گولے ہی ہوندن، گل بات بدل نہیں جاندی۔ واہ۔ چٹے کپڑے گھت کے شودیاں دی اوقات بدل نہیں جاندی۔ بیلی ٹھگیاں کرن تاں دکھ لگدا ہے، کائنات بدل نہیں جاندی۔ پٹا سونے دا کتے دے گل گھتیاں، اوندی ذات بدل نہیں جاندی۔ جی رائے عاشق کہ اج پہلی واری سک دے کٹھیاں دی گل سنی ہے یار کھڑو کے۔ چس آئی ہے موت حیاتی دی اکا ادھ وچکار کھڑو کے۔ دکھ ونڈو آ گل وچ بانہیں پا کے، کیتی منت بیمار کھلو کے۔ رائے عاشق، انہاں عاقب سو مجبوریاں دسیاں، کچی کت توں پار کھڑو کے۔ بھائی جان، سو وار بھلایاں وی نئیں پئے بھلدے، انج دل اچ گھر کر گئے ہو۔ تہاڈے نقش نہیں لہندے اکھیاں توں، بھاویں اوڈھر وسدے پئے ہو۔ تسی تھک پئے درد دی غربت توں، واہ۔ کسے بندے نوں آہندے رہے ہو۔ بھائی جان، چنگے خون تاں میت دے سائیں بندے ہن، تسی جیندیاں ہی کنڈ کر گئے ہو۔ جی رائے عاشق کہ ہک تل ہے ڈھول دی گردن تے، جیں کل مخلوق بلائی ہوئی ہے۔ جی ہاں۔ دوئے تل رخسار تے کھاڈی دے، وچکار کچہری لائی ہوئی ہے۔ جی ہاں۔ ہک نکے جیہے تل پیشانی دے، جی ہاں۔ رنگ روپ دی شان ودھائی ہوئی ہے۔ رائے عاشق، اس تل دے عاقب کیا کہنے، جیں اکھ اچ ٹھار بنائی ہوئی ہے۔ راہ صاحب، جدوں رج لویں سوڑیاں سنگتاں توں، سنجیاں دا در کھڑکائیں چا۔ واہ۔ تیرے توڑ آون دے مول گھتساں، مینوں اپنی نیت جنائیں چا۔ میں بھلاں وتیاں مینوں معافیاں دے، بس اتنے لفظ دہرائیں چا۔ راہ صاحب، سر توں لگ کے پیراں تئیں وار نہ چھوڑاں، میرا قاسم نام وٹائیں چا۔ رائے عاشق کہ ساڈے وطن تے آئے کئی لمے دے واسی۔ میرے امن سکون ونجا گئے۔ کچی نیندر اچ روگ جدائیاں دا میرے دل مجبور نوں لا گئے۔ واہ جی واہ۔ وچے اکھی دے ترٹ گئے وسن دے سپنے، انج اتھرو رنگ بدلا گئے۔ کجھ عاقب ہجر مکا چھڈیا، کجھ ملکھ دے مہنے کھا گئے۔